لگی آہی۔ آ ویکھ ڈھنگور اگوں پیا، ہیٹھاں لایا نا یار۔ یار، میں ہٹینا چا۔ نہیں، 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 میں رکھنا، میں رکھنا یار، ڈھنگور اگوں پیا ہے، آ مایا۔ نہیں یار، میں ہٹینا، توں بیٹھا رہ۔ نہیں، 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 اے کھا، کھا، کھا۔ انا، انا، میں کیا؟ اج نا یار، راہ دے اُتے ویکھ کوئی ڈھنگور سٹ کے وگ گیا ای۔ بھئی، ایتھوں اج کتے لنگھنا ٹپنا ای اے۔ ایسا نا۔ چودھری، مینوں نہیں چا کے اودے سٹن دتی ڈھنگری، آپ جا سٹی اے یار۔ آ یار، تینوں کیہڑی گل دساں؟ ہاں۔ اگے اک تاں توں بندہ اے اوہو جیہا۔ ہاں۔ تے دوئے نمبر تے یار، اے ثواب دا کم تاں لائے، مینوں لائے ون دے چا۔ جیہڑا راہ توں چا کے تے ڈھنگری سٹنی اے نا، یا اے راہ تے کوئی چیز دے پاسے کرنے ہوندا، بہت ثواب ہوندا۔ بالکل۔ تے چلو ثواب لے لیا، اللہ جانے ہور نصیباں چ ہے کہ نہیں۔ ہے کہ نہیں۔ چنگا کم، چلو اے تاں میں کر لیا۔ صحیح۔ آ جا ہن چلیے۔ چلو آؤ۔ ہاں، ٹھیک ہو گیا۔ چڑھ، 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 لیٹ ہوئی، کدے کم وچ آ جاونا۔ اے چنگے کم کرن دا فائدہ ہوندا گھٹ۔ بالکل جی، بالکل۔ او چودھری، چودھری، پیسے نہیں۔ اج کسے نے پیسے دتے تے لینا نہیں۔ میں مڑ چودھری چاہنا ہوں۔ نہ، نہ، نہ چا۔ نہ چا، نہ چا، نہ، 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 اور کر یار، کر یار، کر یار، کر یار، آرام کر۔ تینوں میں دساں، اے ہے کسے غریب دے ڈگے۔ اچھا۔ ہاں، تے کسے دی امانت تے خیانت نہیں کرنی چاہیدی۔ ہو سکدا ہے کوئی غریب جاندا پیا ہووے دیہاڑی کر کے، تے اس دے ڈگے ہوون۔ تے ایئں جٹی نہ نہیں چاونا چاہیدا، تینوں میں دساں۔ اچھا۔ ہاں، اے جیہڑا ہے نا، جیندے وی ہن، آ جا۔ آ جا۔ انا، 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 اے آ، اے آ، حقی والا۔ آ یار، حقی والا۔ اچھا، دے یار۔ آ جا، چڑھ۔ آ جا۔ چل، میں چاونے نہیں۔ اوئے یار، بے ایمان کیوں ہویا کھلوتا ہے کسے غریب دے؟ اک منٹ میری سن گل۔ اچھا۔ میری سن۔ کوئی غریب تیرے رنگا یا میرے رنگا آندا پیا سی۔ اچھا۔ او شودے دے ڈگے ہن۔ ہاں۔ او شودا مڑ دوبارہ آ کے ویکھسی، اونوں لبھ جاسی، توں اور بھائیا۔ میں چودھری چاونے۔ اوئے لعنتی، لعنتی، اور آ، اور آ۔ اور آ جا۔ ایمان دا، اللہ تعالیٰ ایمان دتا ہے، اور آ بھائیا۔ تے ایویں جیہڑا ہے نا، کہ ایویں کسے دی شے نوں نہیں ہلاونا چاہیدا۔ پر اے کسے دی امانت تے کوئی آ کے چا لے۔ سمجھ آئی ہے؟ ہاں۔ ایویں نہیں ہونا چاہیدا۔ ہائے، ہائے بھائی، جیہڑا ہے نا، ہائے، کم نواں ہو گیا۔ اچھا۔ جیہڑا آئے بندہ پکی دے پچھلے سال پیا ہے، اے وی کوئی بندہ سیاݨا ہی۔ آہ، ویکھ۔ اے ویکھ نے، اللہ دے بندے آ۔ ہاں۔ ہن اے یار جیہڑا نا، اینوں تاں کسے پاسے لا لین دے، مینوں ہیٹھاں لین۔ اچھا، ادھر چل یار، تینوں کی ہے کسے نال، سائیڈ توں ٹپ جا یار۔ میرا سوہنا، مینوں تاں کچھ نہیں۔ ویکھے نا، آ پکی دے وچلے سن ستا پیا چودھری بن کے۔ کسے بلا دے وچ وجسی، کوئی رولا بنسی، کوئی مصیبت بنسی، ایویں نقصان اونوں۔ آپاں مسلمان بندے دا کم ہوندا ہے بھئی کوئی بندہ غلط کردا پیا نا تے اونوں دسو بھئی یار اے غلط ہے۔ اچھا۔ کسے دا فائدہ ہو جاوے تاں آپاں نوں کی ہے۔ ہیٹھ لائے نا یار، ایندے نال میں گل۔ چل مچھو۔ ہاں، اچھا، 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 اچھا۔ ایندے نال میں گل تاں کرے نا یار۔ بندے، آ بھائی، وچلے سان ستا پیا ہے۔ کیوں ایویں کسے دے اندر جیویں لگا یا کوئی رولا بندا ہے؟ اے بھائیا، آ اٹھی کے سوئی ہے تے پاسے تے ہو کے سائیں پاؤ۔ او کی؟ میں چھائی وچلے سان سونا ہے۔ وچلے سان؟ اوئے اتھے کھالے دے وچلے سان سائیں پاؤ، اتھے کیوں ستا پیا؟ بھائی دے بنا، میں چھائی وچلے سان سونا ہے۔ اوئے بڑیا، آ کیوں تو او کیویں ماریا اینوں؟ او کیویں ماریا؟ ہاں؟ نہ کر، تو پیچھے آ جا، تو پیچھے۔ آ پیچھے آ جا، نہ ہو جان، مینوں ماریا۔ آ گل سن میری، آ بھائیا، تو اٹھی آ پاسے، آ پاسے۔ میں مرا نا تو۔ آ نہ، نہ، آ کھا، آ کھا، گل سن۔ بابا نہیں اتھے پکی تے میں اتھے سونا۔ یار، تو جا، تیرا نہیں جیڑا۔ ویکھاں مینوں مریندا پیا۔ او جانے یار کسے نوں، او تے کملا، اون تے سُر کائی نہیں۔ اچھا۔ تے چنگا بندہ یار، او تینوں مریندا، نہ مینوں مارن دینا تے نہ مریندا۔ نہیں مارنا، نہیں مارنا یار، گل سن نا میری۔ اچھا۔ آپاں مسلمان آں۔ بالکل۔ تے مسلمانی طریقے دے وچ نا اسلام سانوں اس گل دا سبق سکھائیندا ہے بھئی کوئی وادھا کرے نا تاں اوندے نال اوویں نہ کرو۔ مسلمان دا کم ہے برداشت کرنی۔ اچھا۔ ہاں، تے اگلے دے جیہڑا دکھ تکلیف سہہ کے وی نا، تے اگلے نوں معاف کر دیونا۔ اچھا۔ ایہہ ساڈا اسلام ہے۔ تے اگر اس جو غلط کیتا تے آپاں وی غلط کریے تے اپنے تے اوندے کوئی فرق رہ جاسی؟ کوئی نہ۔ نہیں نہ رہندا۔ نہ۔ تے اس واسطے اس نوں، اس عادت کر وی لئی ہے نا، میں وڈا ہاں تے میں اونوں معاف کیتا، لیکن ایہہ لڑنا نہیں۔ اچھا۔ ہاں، اس واسطے میں اونوں دوبارہ مڑ منت کرنے آں، پاسے تے ہو جا، ایویں نقصان ہو جاسی یار، اونوں تے نہیں پتا، او تاں بچہ۔ میرا سوہنا، ساڈا ایہہ دین جیہڑا ہے نا، ہاں جی۔ لڑن نوں نہ منع فرماندا ہے۔ ایہہ ساڈا دین شر پسند نہیں، اچھا۔ امن پسند ہے۔ تے اس دے وچ سانوں لڑنا نہیں چاہیدا تے سانوں پیار محبت نال رہنا چاہیدا ہے۔ ویکھو نا، اگر سانوں لڑنا وی ہے، ایہہ نہیں بھئی گھر دے وچ لڑ کے آوے کہ اٹھیندا ہے تے مینوں چاٹ مار، میں جو آکھیا بھئی ڈیرے ہو جا۔ ہاں۔ میں کوئی ظلم کر لیا؟ نہ۔ اٹھیندا ہے، میری کھکھاڑ ہے جاندی کی۔ او چباڑا، گھر دے وچ لڑسو، بھیناں بھراواں نوں لڑسو، مریسو نا، تہانوں کسے نہیں آکھنا بھئی ایہہ تے دلیر ہے۔ جے تساں لڑنا وی ہے تے تسی سرحد تے جاؤ، ساڈے پاک فوج ساڈی کھڑوتی ہے، دن رات بھکھے تسے او کھڑو کے اوتھے تے ساڈی حفاظت کردے پئے، ساڈے ملک دی حفاظت کردے پئے۔ اگر تساں لڑنا وی ہے تے انہاں نال رلو۔ بالکل۔ رل کے جی دشمن دا مقابلہ کرو، لڑو، تہانوں کوئی آکھسی پئی ایہہ دلیر ہے۔ بالکل۔ کوئی چنگا کم پئے کردے۔ او ساڈے فوجی پیارے، پاک فوج ساڈی اوتھے کھڑو کے دشمن نال دن رات کھڑو کے اوتھے کھڑے مقابلے چ، اسی ایتھے گھر بہہ کے ہک دوئے نال لڑائیاں لڑدے پئے۔ کوئی چنگی کرے تاں اوہدے بکھی پا جائے۔ بالکل جی۔ ہیں؟ بالکل جی۔ اسی آپس وچ لڑ لڑ کے ہک دوئے نوں مار، بھیناں بھراواں نوں وی اسی مار کے اسی آہنے آں بھئی اسی بڑے بلا ہاں۔ بالکل جی۔ ہیں؟ ہاں جی۔ اوئے اساں آخر مرنا نہیں ہے۔ آ پاک اسی جو کل نوں مرساں تے کل نوں اسی اللہ تے اللہ دے حبیب نوں کی منہ وکھائیساں بھئی اسی آکھساں بھئی سوہنیا، اسی تیری امت نوں مریندے رہے ہاں، اسی ذلیل کریندے رہے۔ ایہہ کم نہ کرو جیہڑی وجہ توں تہاڈی وجہ توں دوئے نوں تکلیف ہووے۔ بالکل جی۔ ایہہ کم نہ کرو۔ کوشش کرو، اگر تہانوں کوئی وادھے دی گل کرے وی تاں اونوں تسی معاف کر دیو۔ تسی چنگی گل کرو تے نقصان نہیں۔ تے اس واسطے جیہڑا نا کسے نوں پریشان نہ کرو۔ تے میری تے ایہی گل ہے، باجیا چلیے۔ چلیے۔ سوہنیا، ہن توں آپدی مرضی کر، اسی تے جاندے پئے ہاں۔ ہاں باجیا، باقی اسی تینوں کی آکھ سکدے ہاں، میرا سوہنا، بھاویں ایتھے سائیں پاؤ تے بھاویں پراں واہی ہے سائیں پاؤ، میری گل نوں سوچیں۔ چل آ۔ آ جا، آ جا، آ جا جی۔ پکا تے ایہہ اپنا کم ہی او آ سمجھاونا۔ بالکل۔ آ جا را۔ آئے۔ آ جا میرا سوہنا۔ آ۔ آ، باقی بیٹھا رہ میرا پترو۔ پر میری گل نوں سمجھیں تے یاد رکھیں، ہے نا؟ بڑی چنگی گل کر گیا ہے، بڑی چنگی گل کر گیا ہے۔ تے لڑنا نہیں چاہیدا سانوں مسلماناں بھراواں نوں۔ تے ایہہ سانوں سبق دے گیا ہے، سبق، تے ایہہ سبق سانوں سکھنا چاہیدا ہے۔ سانوں آپس وچ لڑنا نہیں چاہیدا تے بھرا بھرا بن کے رہنا چاہیدا ہے۔ آؤ سارے مسلمان قسم کھاویے، کدی کسے نوں آپاں تنگ نہ کریساں ہے، آپس وچ پیار محبت رکھساں ہے۔ آؤ قسم کھائیے، مسلمان سب بھائی ایک ہیں۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ اور بھائی۔ Subscribe to our channel, clicking subscribe button and bell icon. Get notified directly for latest uploads.